کریم علیہ السلام نے مکے دیا سرداراں نو واز کرنا تے سردار کہن لگے کہ جناب ہے جدو تسی بلال نو نال با لیندے ہو نا تے صہیب آ جاندا ہے ادھروں سلمان اسی سردار بندے ہیں چودھری بندے ہیں لمبڑ آدمی ہیں علاقے دے تسی انہاں کمیاں نو انہاں غلاماں نو غریباں نو نال با لیندے ہو تے انہاں نو نہ لے کے آیا کرو سانو علیحدہ ٹائم دیو سپیشل ٹائم دیو سانو تے ہو سکتا ہے اسی تہاڈی گل من لئیے کوئی ساڈے دل وچ آ جائے گل اسی کو کلمہ تہاڈا پڑھ لئیے امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جدو انہوں نے گل کیتی نا اللہ تعالیٰ نے قرآن نازل فرما دیتا خلا کے کائنات ولا تعدوا عیناک عنہم ترید زینت الحیاء فرمایا نا سونا ہے جڑے تیرے نال نے نا اے بلال اے صہیب اے سلمان یہ کلمہ پڑھن ہے پرلے کلمہ پڑھن تے سردار پاویں نہ پڑھن انہاں نو نہیں اٹھانا اودی وجہ اے وے یہ خدا نو بڑے چنگے لگدے نے اور مصطفیٰ کریم نے فرمایا اے راضی ہو جان اور صرف خدا